حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے. مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے کہ شام نے جدو صحابہ میدان احد جو مدینے وال واپس آئے نا کہ مدینے دے بار ایک چھوٹی جی بچی کھڑی جیڑا صحابی آوے انہوں پوچھے میرے ابو کتھے نے. صحابہ نو پتہ سی یہ ابو شہید ہو گئے. اچانک بچی نے دیکھا کہ حضرت عمر فاروق دی سواری آ گئی. سواری دیا محرم پکڑ کے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتھے نے. آپ نے پتا سی یہ بابا شہید ہو گئے. کہہ لگے عمر فاروق جی میرے بابا کتھے نے. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے. جدو حضرت عثمان غنی دی سواری آئی نا تے بچی محرم پکڑ کے نا سواری دیا تے کہہ لگی عثمان غنی جی میرے ابو کتھے نے. آپ نے پتا سی یہ ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑے آتے شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی میرے پچھے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ عنہ آرے انہوں کل پوچھ لمی بابا کتھے نے. مولا علی دی سواری آئی تے بچی محرم پکڑ کے پوچھ دیئے میرے ابو کتھے نے. آپ نے پتا سی ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت صدیق اکبر پہ آؤں نے انہاں کل پوچھ لمی بابا کتھے نے. نوجوانہ جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی بچی محرم پڑھ کے کہنے لگی ابو بکر جی میرے بابا کتھے نے. آپ نے نہیں سی پتا ہے دے بابا شہید ہو گئے نہیں. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روینا تیرے بابا میرے پیچھے پہ آدھین. ادھر صدیق دے لبانچو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی تھی یا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا سادہ قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. میرے یار دا یار جھوٹا نہ پہ جاوے. یار دا یار جھوٹا نہ پہ جاوے. گرامی قدر حضرات میرا دل کر دے دا ترجمہ پھر میاں محمد بخش کلو کروا کے دے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے سرکار دے جھوندے جاگ دے دیوانے جو بیٹھا. آج گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا آخی رب دے یاران دا ذکر پہ ہوندہ سی میں سبحان اللہ کہندہ رہا. آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد صفائی والے زبانوں مولا پاک منے دائیو اے پکی خبر آسانوں. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانوں. رب کعبہ دی قسمیں وحاسنہ اولائی کا ترجمہ پنجابی حضرت وحاسنہ اولائی کا رفیقہ دا ترجمہ کرنا اتنے علماء تے پیران ازام دی موجودگی تے ایدہ ترجمہ باندھا لاجپال. پروفیسر صاحب آسان تے سوکھا ترجمہ وحاسنہ اولائی کا رفیقہ دا ترجمہ باندھا لاج. پھر بولے اجے لاج پالو ہوندہ ہے جڑا اوکھے ویلے کام آ جائے. رب کعبہ دی قسمیں کتا آ جائے نہ دبوئے. یاد ہے او جڑے حضرت عیسیٰ علیہ السلام دے چند امتی نوجوان امیران دے بچے سے کلمہ پڑھے آتے بادشاہ دقیانوس ہر اس بندے نو قتل کر دیندہ جڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دے. انہاں نوجوانوں نو اللہ نے مقام ولایت عطا کی تھا تے راتوں رات شہر چو نکلے تے یاد ہے چھوٹا جا کتا مفسرین فرماتے نے سرخ رنگ دا کتا انہاں ولیاں دے پیچھے ٹریا. ایک ولی نے دھتکار کے آکھیا تو کتا ہے بھونکے گا تے کوئی فوجی اٹھ گیا تے اسی گرفتار ہو جاواں گے تے کتا بول کے کہندا جی ہے تے میں کتا وہاں پر میں ولیاں نو نہیں بھونکدا. کہنے لگا کتا پر ولیاں نو نہیں بھونکدا. کتا کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں
چاواں اور نسبت پاکاں لوکاں کت میں بھی بخشے آ جاواں غار چ جا کے تے اصحاب کہف لیٹ گئے تو کتا اصحاب کہف دی غار دے اگے لیٹ گیا او دے لیٹن دا انداز اللہ نے قرآن چ بیان فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ فرمایا ان کا کتا ان کے در پر دامن پھیلا کے بیٹھ گیا ناروال والیو صبح کسی کتے نو بیٹھا دیکھیا جے کتے دی عادت ہوندی ہے جدو بیٹھ رہے نا تے او اپنے ہاتھ بھی اگے کر لیندا ہے تے اپنے پیر بھی اگے کر لیندا ہے ان جو سے کتے نے دسیا کہ ولیاں دے بوے جدو آئیے تے آکڑ کے نہیں آئی دا تامن پھیلا کے آئی دا کتا بیٹھ گیا 6 مہینے بعد اللہ دے فرشتے آ کے ولیاں دی کروٹ بدل دینے کدرے ولی تھک نہ جاون تے جدوں ولیاں دی کروٹ بدل کے فرشتے ٹر دینے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے نے امام غزالی رحمت اللہ علیہ نے جن جانوران دا ذکر فرمایا کہ جانور جنت چ جاون گے او جانوراں چ اس کتے دا ذکر بھی ہے کہ کتا بھی جنت چ جاوے گا او ناروال نقش بندی آستانے تے آن والے ہو جنت چ جاون واسطے 2 چیزاں بڑیاں ضروری نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا انسان ہووے بھی ایمان والا تے پھر عمل بھی صالح ہون تے پھر جنت چ جاوے گا اچھا ذات دا کتا تے جاوے جنت نہ ایمان پلے تے نہ عمل صالح پر جاوے گا جنت چکیویں جاوے گا میں جڑا بحسن اولائک رفیقہ دا ترجمہ کیتا نا میں ادھے تحت ترج کرن لگا ساڑھے پاکستان دے بہت بڑے خطیب گزرے نے تاریخ دے اندر حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی فیصل آبادی رحمت اللہ علیہ علامہ صاحب آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں جدو ٹکٹ چیک کر واسطے آیا تے میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے چیک کر میں نے گرفتار کراوے گا یا ٹرین تو اتار دے گا تے یا 11 گنا جرمانہ لوے گا آپ فرماتے ہیں میں گھبراہٹ اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی سرکار دے دادا جان حضرت قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا وہ چیک کرا کے کہنے لگا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے ہیں میں اونا نالا میں اچھا جیڑا کسے نال ہے او دا تصور کر کے آکھے میں اونا نالا چیک کر جا کے بابا جی نو کہندہ ٹکٹ آپ بندے 2 سان تے ٹکٹاں 3 چیک کر آئی ہاں چیک کر ٹکٹ چیک کر کے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرما دینے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں عرض کی تھی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے ہاس کے فرما دینے میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرما دینے میں دنیا دیا کہ میں انہاں نالا میں نہ بچا لیا نوجوان نہ روبا دے رہنے وال جدو قیامت دیا رہے آوے گا معاشر دے میدان جو سارے گٹھے ہونگے اسی ٹولیاں بنا کے جنت والے جانا ہے وہ کتا بھی جنت والے ٹرے گا فرشتیاں جنت دے دروازے سے کھڑا کر کے پوچھنا ہے او ذات دیا کتیا جنت والے کدھر آ رہے ہیں تے کتا آکھے گا ہاتھ جاؤ میں آنا میں انہاں نالا تے جڑا ہوئی انہاں نال جائے جڑا ہوئی انہاں نال جائے میرا دل کردہ پھر پیرے باہو دے دربار تے لے چلا اچھا بولو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہون جڑا ایس تو اچھا بولے 5 وقت با جماعت نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے ادھے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے عربان دے سلطان نے فرمایا آپ فرما دینے کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی باغن چھٹے آئے وہ محل اپھی کر دے بیچی
بچ ذرا میل نہ رکھے میرا مرشد واسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو پھر جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے کوماتے میرا مرشد وسے مینو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لولوں دے وچ وسے ہو مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھے کو ایک مرید ایک اللہ دے ولی سن انہوں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ شہر رباط دے اندر انہوں نے ایک مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا گھر والوں نے خبر ملی تے مرشد کو لا کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کی تھی میں اس دن بھی عرض کر کے گیا کہ تسا جڑے مرشد والے ہو کدے ویکھیا ہوئے گا کہ جب مرشد کو جا کے کوئی اپنی پریشانی عرض کریے نا تے اللہ والے ایک باری انج ضرور کر دیں انج کیوں کر دیں یہ میں توہانوں دس دینا کسی نو دسیا جنا اہل دل تے صوفیہ فرما دینے کہ جڑا دل ہے نا جڑا دل ہے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی رہے اللہ والے اکھ ایتھے بند کر دینے تے جاتی ادھر مار لیں گے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے ولی نے انج اکھ بند کی تھی مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندہ ہے فرما دینے ولی دلہ چ انج پھردہ ہے جو جنگل چ شیر پھردہ ہے دلہ دے جاسوس ہوندے اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کی تھی مراقبہ کیتا تے اکھ کھول کے فرما دینے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تھے عرض کی تھی اساں سنیا مر گیا تو اساں فرما زندہ آ جائے گا یہ واقعی آ گیا ہے آپ نے فرمایا جب مردہ دی خبر لکھے آئے سونا تے میں اکھ بند کر کے خدا دی جنت چھاتی ماری یہ رب دی ساری جنت میں نے کدھرے ملے ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخی چ ویکھ لیندے ہو رہے اتھے ہی مل جاندا ہس کے فرما دینے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کی لین جانا اسے مرید ولید ہوئے تے دوزخ چکی میں جا سکتا سی پتہ لگیا کہ اللہ والے بیٹھ کے زمین تے عرش تے خدا دی جنت چ جھاتیاں مار لیندے نے اے علی پور سیدان دا تاجدار کل انشاءاللہ عرص مبارک کے کل میں حاضر ہونا ہے علی پور شریف آؤ گے نا سارے کل بھی تشریف لے آیا جے حضرت امیر ملت رحمت اللہ علیہ عرص مبارک تے کل میں حاضر ہونا بھائی اثر دی نماز دا ویلا تے حضرت پیر حافظ جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت اپنی امی نو کہنے لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلا ماں جی روٹیاں پہ پکان دے سن تے سیدادی ماں پکار کے فرما لگی شاہ جی روٹی کھا کے چلے جائیو عرض کی تھی اماں جی سفر بڑا دوراڈا ہے تے اجازت ہوئے تے کدھرے رستے چنا کھا لما ماں نے اجازت دیتی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے چورا شریف پہنچ گئے چورا شریف دے پار ایک پانی دا نالا ہے تے اس علاقے دی زبان چونو کسی کہندے دے
حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جے کسی تے پہنچے تے اگو تاجدار چورہ شریف حضور بابا جی سرکار بھی کسی تے آگے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چ 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرما دینے میں روٹی کھائی جاواں کشیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دی لج پالا میں سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آیا جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے جیڑیاں ماں دیاں پک دیاں تکڑی رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں جے رب دل دیاں اکھیاں دے ہر شاہ نظری آوے کیا نیڑے کیا دورو ولیاں نو ہر شاہ نظری آوے کیا نیڑے کیا دورو حضرت پیر سواگ رحمت اللہ علیہ نقشبندی سلسلے دے بہت بڑے بزرگ گزرے حضرت پیر سواگ نقشبندی رحمت اللہ علیہ کے دن حال پہ چلان دے تے قریب تو چند آدمی گزرے وہ کہنے لگے بابا جی 1 کروڑ پکے نو راہ کیڑا جاندہ ہے آپ نے فرمایا تساں کتھے جانا ہے کہنے لگے کروڑ جانا ہے اللہ دے قریب کروڑ پکا کہنے لگے کروڑ جانا ہے تے بابا جی فرماتے نے کروڑ جانا کہ توڑ چھڑا ماں کہنے نے بابا جی توڑ ہی چھڑا آپ نے فرمایا پھر اکھیاں بند کرو انہاں کہا عجیب بابا اکھیاں بند کر کے راہ کھاندہ ہے انہاں اکھیاں بند کی تیاں بابے اللہ دی ضرب لگائی تے فرمایا اکھ کھولو انہاں اکھیاں کھولیاں تے سامنے نا مدینہ پہ نظری آوے وہ کہنے نے بابا جی اساں ایتھے تے نہیں تھی جانا فرمایا میں تو انہوں توڑ جھڑنا آیا جے رب دل دیاں اکھیاں دے وے تے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں کدی گل سناواں آخری سنا دیئے میرا خیال ہے تے ایک کوئی سارے دی ایک کوئی سنا دیئے نقشبندی سلسلہ تے نقشبندیاں دے پیشوا دا ذکر کریے حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں حضرت شیخ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او نقشبند بخاری جدے دل تے نظر کر دینا او دے دل تے اس میں اللہ ذات نقش کر دینا ایک دن آپ گزرے تے ایک کمیار نا مٹی دے برتن پہ بناوے مٹی دے برتن تے خواجہ صاحب اے جیڑے برتن وال نگاہ کرنا اسے برتن دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون یہ اجازت دے ہوتے ہیں اللہ ہو آجڑا ہو اے پیرے با ہو کو لو پوچھ کے دے وہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے مولوی ٹیل لالے میں نہیں بولنا اور اب چوپتے باقی بولو سبحان اللہ اب ایک بلا ہاتھ کنے نہیں کھڑا کیتا نا
ہو سکتا کسی نو نوجوان نو خیال آوے ہاتھ کیوں کھڑے کراندے نے، ہاتھ کیوں کھڑے کراندے نے؟ میں آپ ہی دس جاواں، اللہ نے قرآن مجید نے سورہ یاسین نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں، ہاتھ بولن گے۔ میرا جی کردہ جدو قیامت نو اللہ تو آڈے میرے ہاتھ نو پوچھے اے بندہ تیرے نال کی کردہ سی، تے ہاتھ کبھے معاف کر دے جو بھی کردہ سی۔ جدو کملی والے دا نام ہوندہ سی نا اچھا ہو کے سبحان اللہ کہندہ سا، اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے سارے بولو سبحان اللہ۔ پیر باول نے فرمایا اندر تے باہر ہو، بچ باہوں کے تھے نبی دا دا داغ محبت والا، جیڑا دم دم نال سڑی دا جتھے ہو کرے آئے روشنائی، اتھوں چھوڑ آندے آئے راہ وین دا، نام فقیر تینا دا باہو، جیڑا ہونو صحیح کریں گا۔ اے میں گن گن کے دساں، اے چشتی آبابے عبدالغفار صاحب دے بابا جی، علی پر سیدان دا بابا، چورا شریف دا بابا، اے جننے تو آڑے ارد گرد بابے نا چان پیر سرکار تو لے کے تے سارے رب کعبہ دی قسم پیر باہو نے ایک کوئی مصرے چا سارے دی تعریف کر چھڑی تے آپ فرما دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا، او جڑا ہونو صحیح کر لینا اوہی فقیر ہے، جڑا اس ہونو صحیح کرے فرما دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو۔ ہون بولو سارے اللہ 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 اللہ۔ اللہ دا آواز آیا کلی اے فقیر دیوچوں، خواجہ نقشبند بخاری جڑے برتن والے اشارہ کر دینا تے نگاہ کر دینے برتن تے لکھا ہوندہ اللہ لکھا ہوندہ۔ اچھا اے تسی دیکھے ہوئے کدے مٹی پئی ہوئے نا ڈھیر لگا ہوئے تے او ہزاراں سال بھی روے تے مٹی دی مٹی ہے تے جے انہوں کمیار چک کے لے جائے او جا کے انہوں دو کے پھر جدو برتن بناندہ کو پیالہ کوئی طباق کوئی ہانڈی کو کنالی کو سونا جا ظروف بنا دے وے گا، پتہ لگ گیا کہ جب تک کمیار دے کاریگر دے ہاتھ نہ لگے وہ مٹی مٹی سی، پر جدو کاریگر دے ہاتھ لگے پھر سونی جی چیز بن گئی۔ اے بندہ تمہیں مٹی دے بنیا ہے، جے تے بندہ بنیا روے تے انجی مٹی دی مٹی ہے تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے ویک میرو کڑیاں سونیاں چیزاں بنا کے دیندہ ہے، پر جے کاریگر دے ہاتھ لگ جائے تے جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر مٹی دی ڈھیری ہے۔ گرامی قدر حضرات، نقشبند بخاری رحمت اللہ علیہ اے افغانستان دا شہر کابل اتھے آئے نا تے آپ نے دیکھیا کہ گلی چو گزرے تے کوئی چھوٹی جی بچی آ کے پوچھ رہی ہے بابا جی یہ لوگ کون ہیں؟ فرمایا بیٹی میرے مرید نے۔ تے بابا جی تسی کون ہو؟ فرمایا میں انہاں دا پیر ہاں۔ تے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے؟ بچی کافراں دی، بچی نو پتہ نہیں پیر تے مرید کی ہوندہ ہے۔ آپ نے فرمایا بیٹی جدو پیر کسے نو بنا لئیے پھر اوکھے ویلے آواز ماریے تے پیر کم آ جان دینے۔ بچی کہنے لگی پھر میں نومی مرید ہی بنا لو۔ آپ نے کلمہ پڑھا کے بیعت کیتا، فرمایا جا بیٹی کدے آواز ماری تے اسی آ جاواں گے۔ خواجہ صاحب بخارا شریف چلے گئے، بچی جوان ہوئی، انہوں بادشاہ دے محل نوکری مل گئی، سارے نوکران دی سردار ہو گئی۔ باقی نوکران نے حسد کیتا تے بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا، چھوٹیاں گوائیاں نال بچی دا جرم ثابت ہو گیا۔ بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ اوپر والی چھت لے جاؤ تے محل دی چھت
تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیران والی ہاں میں چوری نہیں کیتی پیران والے چوریاں نہیں کر دے میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں پر جدو اچانک سزا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹیاں بند کے جدو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے پہلی سیڑی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھے اسی اوکھا ویلا آیا تے بلاویں اسی آ جاواں گے بچی نالے مال دیاں سیڑیاں چڑھ دیاں نالے آوازاں پہ مار دیئے کہ رو کے کہن لگی وے بابا جلدی آ جا بابا جلدی آ جا بڑا اوکھا ویلا آ گئی میری جان چلی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیئے نالے آوازاں مار دیئے کہ کہندی ہے بابا تو یہ آسی بلائی آواجا کہ بابا جلدی آ جاؤ اج نہ آیا لوگوں نے میں نے مارنے نہیں انہیں بخارے والا موقع کیتا کہن لگی بابا آ جاؤ کہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کام بن جاندہ اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نہ دھکا مارے آؤ بچی زمین والی آ رہی انہیں آخری چیخ ہماری کہن لگی ہنتی آ جا اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بیوشیں آ گئی پر جدو زمین تے ڈگن لگی کسے دے ہتھا نے چپ لیا ہے بچی نے پٹی کھول کے بکھے آؤ اگے حضرت خواجہ بہودین نقش بند کھڑے کہن لگی بابا بخاریوں ایڈی جلدی کی میں آگے ہیں فرمایا تو مرید نہیں ہے میں پیرا یہ دو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا تو آ سکنی ہے میں بھی آ سکنا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا پتہ لگیا یار وہی ہوندہ سچا جڑا اوکھے ویلے کام آ جاوے اللہ فرمائے والی ہو یار نے جڑے اوکھے ویلے کام آ جاندے نے اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے اس